تساں دوست قرآن منن والے بولے سن بس جڑے قرآن نو سچا منے دن دشمناں دا نبی سونے دی ذات نال جھگڑا آئی کیڑی شے نال آئی آیات نال جھگڑا آئی ہن قرآن تو پوچھاں اللہ دا قرآن تو دس مکے والے دشمناں دا نبی سونے دی ذات نال تا جھگڑا نہیں آیات نال جھگڑائی کیری آیات نال جھگڑائی نماز علی آیات روزے علی آیات حج علی آیات عمرے علی آیات صدقے خیرات علی آیات تے جواب قرآن نال دیواں تا مزہ نہ آوے کیری آیات نال جھگڑائی اللہ تو چڑسا اے میرے سامنے 15واں پارہ کھلا ہویا ہے تے سورت دنائے سورت بنی اسرائیل آیت نمبر 46 تے میموری رکھی ہوئی ہے فرمایا وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ یہ حوالہ ہے وَإِذَا ذَكَرْتَ رَبَّكَ فِي الْقُرْآنِ وَحْدَهُ وَلَّوْا عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا میرے محبوب جڑے ویلے تساں رب دی شان بیان کریں دیو قرآن پڑھ پڑھ تے کیویں شان بیان کریں دیو وحدہ 40 نیکیاں ملنی اچا چا سناؤ وحدہ کوئی زبان خاموش نہ راوے وحدہ مشکل گشا وعدہ حاجت روا وعدہ بردیاں بیڑیاں پار لاون والا وعدہ حاجت روا تے عالم الغیب تے داتا وعدہ دھیاں پترا دیون دا مالک وعدہ صحت عزت خزانہ دا مالک وعدہ تے نظر و نیاز منت منوتی دلیک وعدہ اے جرولے تو سائتہ سنے دیو وَلَّوْ عَلَىٰ أَدْبَارِهِمْ نُفُورًا دشمن تو دے نفرت کریں دے ہوئے ٹور پوندن مسئلہ کیرا سمجھ آیا دشمنہ دا آپ دی ذات نال جھگڑا نہیں اللہ دے قرآن دی آیات نال جھگڑائی تے کیری آیات نال نماز علی میری بولی نہیں سمجھ آتی بھائی روزے علی آیات نال جھگڑائی حج نا کیری آیات نال وحدہ اے میرے سامنے 24 سپارہ تے سورت دنا سورت الزمر اللہ تیرے سمجھامن دو قربان منیا اے میں سورت الزمر تے 24 سپارہ کھولا ہویا اے حوالہ ہی نے آیت نمبر 5 اے دیکھو جی اے انگلی رکھی ہوئی ہے فرمایا وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ جڑے اللہ دا ذکر کیتا ویندے کیڑا ذکر تھیندے وحدہ والا ذکر ہووے بے ایمان لوگاں دے دل سکڑ ویندے انہن اکھے جی انہاں نوں تا توحید دا حیضہ ہو گیا ہے ہر ویلے توحید سکڑ ویندے تے وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ تے اللہ تو بغیر ہوراں دیاں تعریفاں ہومن وڈے خوش ہومن لگویندن اج مزہ ہے تقریر دا اللہ دی توحید وحدہ والا ذکر سن کے دل سکڑ ویندن پیراں فقیراں دیاں تعریفاں تھی ویندا خوش تھی ون لگویندن